اب میں بلا تاخیر آپ احباب کے سامنے میرے اور آپ کے محبوب خطیب شیر اہل حدیث شیر پنجاب حضرت مولانا محمد یوسف پستوری صاحب کو دعوت خطاب دینے جا رہا ہوں۔ میں دعوت خطاب دیتا ہوں جناب حضرت مولانا محمد یوسف پستوری صاحب کو۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، سب کی سب تعریفیں اس اللہ کے لیے ہیں جو جہانوں کا پالنے والا ہے۔ سامعین محترم، اج دا اے پروگرام جو کہ تقریب بخاری دے مقدس موقع تھے جس کا انعقاد کیتا گیا ہے، اور صحیح البخاری اور علم دا پڑھنا اور پڑھانا یہ کوئی چھوٹا عمل نہیں، یہ بہت بڑا عمل ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے 7 ہجری دے اندر اسلام قبول کیتا اور 11 ہجری چ نبی علیہ السلام دنیا تو رحلت فرما گئے۔ تین سال 2 مہینے چ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے 5374 حدیثاں زبانی یاد کی تھیں، اور نبی علیہ السلام نے حضرت ابو ہریرہ نو دعا دیتی سی، اللہ ابو ہریرہ دا حافظہ مضبوط کر دے اور ابو ہریرہ اور اس دی والدہ دی ماں مومنین دے دلاں دے اندر انہاں دی محبت پہ وسط کر دے۔ اور جڑے مومن نے وہ اج بھی ابو ہریرہ نہ پیار کردے نے رضی اللہ تعالیٰ عنہ، اور جنہ دے دلاں دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی نفرت ہے، وہ کہندے نے ابو ہریرہ غیر فقیہ صحابی سی۔ دمشق دی جامعہ مسجد دے اندر علماء تشریف فرما نے ایک بندہ آیا، انہیں مسئلہ پوچھیا وراثت دے بارے چ، انہاں کو نبی علیہ السلام دی حدیث سنائی جدے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے، تو بندہ کو آندہ میں اس حدیث نو نہیں ماندا کیونکہ دے راوی ابو ہریرہ نے، ابو ہریرہ تے غیر فقیہ ہے۔ اسے ٹائم مسجد دی چھت دے وچوں ایک سپ ڈگا، بہت بڑا اژدہا اس بندے دے پیچھے لگ گیا جنہیں ابو ہریرہ نو غیر فقیہ آکھیا سی۔ وہ بندہ اگے کے نس پیا، سپ دے پیچھے پیچھے، تو جڑے علماء سنوں کہن لگے توب توب توب، توبہ کر بھئی، توبہ کر لے۔ تاریخ دمشق دے اندر لکھیا ہے کہ جدوں نے توبہ کیتی سپ اوتھے ہی گم ہو گیا۔ پیغمبر دے صحابی دی توہین کرنا یہ بہت بڑا کبیرہ گناہ ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن نبی علیہ السلام کو بیٹھے نے، یہ مسند ابی ہریرہ دی روایت ہے، فرمایا اللہ دے رسول منو کسے بات دی نصیحت کر دیو۔ آپ نے فرمایا ابو ہریرہ قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر، قرآن سکھیا کر، قرآن سکھایا کر، قرآن و حدیث دا علم پڑھیا کر بھی پڑھایا بھی کر۔ اللہ رسول میں اگر ایک کام کراں گا مینوں بھی کوئی فائدہ ہوئے گا؟ فرمایا ابو ہریرہ قرآن پڑھدا دنیا تو مر جائیں گا، بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا۔ یہ قرآن و حدیث دا پڑھنا، قرآن و حدیث دا پڑھانا یہ کوئی چھوٹا عمل نہیں۔ اور میں قرآن پاک دی پہلی آیت پڑھی ہے الحمدللہ رب العالمین۔ کیوں پڑھی ہے؟ کیونکہ صحیح البخاری دی آخری حدیث بھی یہ کلمتانی حبیبتانی الی الرحمن،
خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اور حضرت امام بخاری رحمہ اللہ دی فقاہت دیکھیے کتنی ہے. صحیح بخاری دی پہلی حدیث لے آئے نیت تے، آخری حدیث لے آئے میزان تے. کلمتانی حبیبتانی الی الرحمن خفیفتانی علی اللسان ثقیلتانی فی المیزان. یہ دی وجہ کی ہے کہ پہلی حدیث نیت تے اور آخری حدیث میزان تے. فرمایا کہ دنیا دی ہر نیکی اور عبادت دی ابتدا نیت تو ہوندی ہے اور وہ دی انتہا قیامت دے دن میزان تے ہوئے گی. اور وہ میزان کی ڈاکو ہے. پتہ لگیا دنیا دے میزان، وہ میزان بن چکے ہے. جنت بن چکی ہے، جہنم بن چکی ہے، حوراں بن چکیاں نے، جہنم دی مکمل عذاب تیار ہو چکے نے. ایک مت سوچے جے بڑھنے نے، جنت بڑھنی ہے جہنم بڑھنی ہے، نہیں، ہر چیز تیار ہے. وہ میزان میدان محشر سے جدو رکھیا جائے گا نا، او دا ایک پلڑا اتنا بڑا ہوئے گا کہ 7 زمینہ 7 آسمان اس پلڑے چ رکھ دیتے جان گے، جگہ پھر بھی باقی ہوئے گی. اور اس ترازو نو چکن واسطے جبریل مقرر ہوئے گا. تو ترازو اٹھانا ہی جبریل نے. ہن جس پلڑے نو 14 طبق نہیں بھر سکن گے، اس پلڑے نو بھرنا ہے میرے بھائیو تھوڑے ایک کلمے نے بھر دینا ہے لبالب. فرمایا کس طرح التسبیح نصف المیزان. جدو بندہ سبحان اللہ کہندے نا سبحان اللہ، وہ نیکیاں والا پلڑا نیکیاں نادا ہو جاندہ ہے. والحمدللہ تملأ المیزان، جدو بندہ کہندہ ہے الحمدللہ الحمدللہ، وہ نیکیاں والا پلڑا نیکیاں نہ لبالب بھر جاندہ ہے. یعنی جس پلڑے نو 7 زمینہ 7 آسمان جو انہاں دے مابین اے نہیں بھر سکن گے، تے تیرا نکا جیا کلمہ الحمدللہ اس پلڑے نو نیکیاں نہ لبالب بھر دوے گا. کیوں؟ الحمدللہ دے اندر اللہ دی حمد ہے، اللہ دی تعریف ہے. الحمدللہ کلمے نو اللہ بڑا پسند کرتا ہے. امام رازی رحمہ اللہ نے لکھے الحمدللہ 8 احرف، الحمدللہ 8 حروف نے. وابواب الجنت 8، جنت دے بوئے بھی 8 نے. فمن قال هذه 8 عن صفاء قلبه استحق 8 ابواب الجنہ. جڑا بندہ صاف دل نہ کہندا ہے الحمدللہ الحمدللہ الحمدللہ، اللہ پاک اس بندے نو جنت دے 8 بویاں دا مالک بنا دیندے نے. اس کو بڑی اور کیا چیز ہے؟ اگے آئیے، ایک کلمہ کتنی عظمت والا ہے، الحمدللہ رب العالمین. الحمدللہ کھانا کھان لگے ہیں بسم اللہ پڑھ کے کھاؤ، ہاتھ دھو کے کھاؤ، اپنے اگوں کھاؤ. پراچ بوٹیاں ہون پھر بھی اگوں ہی کھانا ہے. اذا زلزلت الارض زلزالہا نہیں کرنا. بوٹی پرلی نو کر دے پئیے اتوں دی پھڑ گئے تو بوٹی پھڑن واسطے جاؤ. اپنے اگوں کھاؤ، ہاتھ دھو کے کھاؤ، سجے ہاتھ نہ کھاؤ. تے کھانے دا لقمہ چکیا تے منہ تک آندا ہے تے کہنا ہے الحمدللہ. کھانے دا لقمہ منہ پانا ہے الحمدللہ. پانی دا کھڈ پرنا ہے الحمدللہ. تے نبی علیہ السلام نے کی فرمایا ہے، جڑا کھانا کھاندے ہر لقمے تے پانی دے ہر کھڈ تے الحمدللہ کہہ رہے ہیں. صحیح مسلم دی روایت ہے. جگاں دے پیر فرماندے نے ان اللہ لا یرضا ان العبد ان یاکل الاکلتا
फयहमदुहु इलैहा औ यशरबु शुरबत फयहमदुहु इलैहा। जिहड़ा खाने दे हर लुकमे ते अलहमदुलिल्लाह कहंदा है, पानी दे हर घुट ते अलहमदुलिल्लाह कहंदा है, अल्लाह पाक इस बंदे ते राजी हो जांदे ने। अल्लाह दी तारीफ करना है, इस वास्ते हदीस बुखारी दी आखिरी आई जिदे अंदर अल्लाह दी हमद बयान की गई है। सुबहान अल्लाह व बिहम्दिही सुबहान अल्लाहिल अज़ीम। पाक ओ ज़ात सारियां तारीफां ओदे वास्ते ने। सुबहान अल्लाहिल अज़ीम, पाक ओ ज़ात जड़ी पूरी कायनात विचों बुलंद है, पूरी कायनात विचों आला है। आइए जरा गौर कीजिए, खाना खा लिया है, खाना खान तो बाद एक बंदा कहंदा अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अतअमनी हाज़ा व रज़क़नी मिन गैरि हौल मिन्नी वला कुव्वा। फरमाया गुफ़िरा लहू मा तक़द्दम मिन ज़म्बिही। अपनी ज़बान दे विचों तू ये दुआ पढ़ना, अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अतअमनी हाज़ा व रज़क़नी मिन गैरि हौल मिन्नी वला कुव्वा। आइए ज़रा गौर कीजिए, तवज्जो मेरे वल। जेड़ा बंदा खाना खान तो बाद दुआ पढ़दा है, अल्लाह पाक उस बंदे दी जिंदगी दे पहले सगीरा गुनाह माफ कर देंदे ने। आइए सही बुखारी दी एक और हदीस सुनिए, अल्हम्दुलिल्लाहि हम्दन कसीरन तय्यिबन मुबारकन फी गैर मकफियिन वला मुवद्दइन वला मुस्तगनन अनहु रब्बुना। ये भी सही बुखारी दी रिवायत है, खाना खान तो बाद दी दुआ है, इत्थे भी अल्लाह दी हमद है। एक और दुआ सुनिए, अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अतामहु व सका व सव्वगहु व जअल लहु मखरजा। ये भी खाना खान तो बाद दी दुआ है। एक जड़ी दुआ आम सारे ये सी पढ़ने हैं, ओदी संदन ते ओ ठीक नहीं। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अतअमना व सकाना व जअलना मिनल मुस्लिमीन। इहदे च भी अल्लाह दी तारीफ है। लोगो जड़ा बंदा बिस्मिल्लाह पढ़ के खाना खांदा है, लुकमा तोड़दियां पानी दा घुट भरदियां अल्हम्दुलिल्लाह कहंदा है, खाने तो बाद भी रब दी तारीफ बयान करदा है, ते अल्लाह पाक आसमान तो ऐलान करके कहंदे ने, ओ मेरे बंदे नाले खाना खा ले आई, नाले अपना पेट भर ले आई, ते नाले अपने जिंदगी दे सारे गुनाह मुआफ करा लेनी। मेरे भाईओ, अल्लाह दी हमद दी तारीफ जेड़ी है, एक कलमे जेड़े ने जबान दे विचों अदा करने चाहिए ने। आओ मैं एक और हदीस सुनावा, अल अदबुल मुफरद सहीहुल बुखारी है, हजरत अली इस हदीस दे रावी ने रजी अल्लाह तआला अन्हु आका फरमाउंदे ने, जेड़ा बंदा छींक मारदा है, छींक मारन तो बाद कहंदा है अल्हम्दुलिल्लाहि अला कुल्ले हाल। इस बंदे नू दो बीमारियां नहीं लगदियां, कदी जिंदगी च नू कन दर्द नहीं होएगा, कदी जिंदगी च नू दंद दर्द नहीं होएगा। जिन्ने छींक मारन तो बाद क्या अल्हम्दुलिल्लाहि अला कुल्ले हाल, इनू जिंदगी च दो बीमारियां नहीं लगणगियां। अल्हम्दुलिल्लाह दा फायदा है, जदों भी मुसलमान भाई कोई छींक मारे अल्हम्दुलिल्लाह कहे, तुसी यरहमुकल्लाह क्या करो, फिर तो ओ यरहमुकल्लाह कहे। अल्लाह अल्लाह कोई भी छींक मारे, वो कहंदा अल्हम्दुलिल्लाह, तुसा कहना यरहमुकल्लाह, वो फिर कहे छींक मारन वाला यहदीकुमुल्लाहु युस्लिह बालकुम। हजरत इमाम अबू दाऊद रहमतुल्लाह अलैह इस तरह दरिया दे किनारे ते बैठ के पैगंबर दियां हदीसां पे लिखदे ने। मैं हजरत इमाम अबू दाऊद रहिमहुल्लाह ने छींक मारी, एक बंदा कोलों दी लंघदा सी पिया, उन्हें कहा यरहमुकल्लाह। इमाम साहब हदीस दे लिखन च ही मसरूफ रहे, जवाब ना दे सके। वो जो काफ़ी टुर गया, अचानक याद आया, वो बंदे ने मेरी छींक का जवाब दिता ही, मैं कोई यहदीकुमुल्लाहु युस्लिह बालकुम नहीं किया। वो बंदा किते जहाज च बैठा, बैड़े च बैठा, वो चला गया। इमाम साहब ने स्पेशल जहाज लिया, बहरी बेड़ा लिया स्पेशल 3 दिनार दे के, उस बेड़े दे कोल पहुंचे जिस बेड़े चो बंदा बैठा सी। इमाम साहब आंदे ने, भाई यहदीकुमुल्लाहु युस्लिह बालकुम। इन्नी गल कह के उतो वापस होए ते राह च आवाज आई, इमाम अबू दाऊद 3 दिनार दे के रब कोलों जन्नत ही खरीद लई आ। इन्नी को गल ते अमल करके तू 3 दिनार दे के अल्लाह कोलों जन्नत ही खरीद लई है। मेरे भाइयों, ये जलसे, ये प्रोग्राम महज चस्का लैन वास्ते नहीं, अमल करने वास्ते भी ने। महज
الحمدللہ الحمدللہ الحمدللہ. آؤ ایک حدیث اور سناوا. سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ. یہ مسلم دی روایت ہے، یہ نہیں کلمہ ہے. من قال سبحان اللہ و بحمدہ مئۃ مرۃ غفرت لہ الذنوب ولو کانت مثل زبد البحر. جگاں دے پیر فرماؤندے نے جڑا بندہ 100 دفعہ کہندا ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ، ایک تسبیح کردا ہے صبح ایک شام کردا ہے، 100 دفعہ کہے گا سبحان اللہ و بحمدہ، اے دے گناہ سمندر دی جھگ دے برابر بھی ہون گے. اللہ اے دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دین گے. اور جڑا کثرت نہ پڑے گا سبحان اللہ و بحمدہ، فرمایا میرے محبوب نے فرمایا اللہ انہوں غیب دے خزانیاں چوں وافر مقدار حلال رزق عطا کرن دے جڑا اس کلمے نو کثرت نہ پڑے گا. اس کلمے دا کنا فائدہ ہے سبحان اللہ و بحمدہ. ہر بندے نو آندا ہے، آندا جے کہ کوئی نہ بولو بولو تے صحیح. ہاں سبحان اللہ و بحمدہ. نبی علیہ السلام گئے معراج تے، حضرت ابراہیم علیہ السلام نے ملاقات ہوئی. فرمایا اہلن سہلن مرحبا. فرمایا تسا جانا ہے واپس اپنی امت دے لوگاں نو میرا سلام کیا جے. حضرت ابراہیم علیہ السلام کہندے نے تے نالے میرا ایک پیغام بھی دیا جے امت دے لوگاں نو. اچھا یہ پیغام کی ہے؟ فرمایا ان الجنت طیبۃ التربۃ، جنت دی مٹی پاک ہے زمین پاک ہے، تے جنت دی زمین بالکل چٹیل میدان ہے. تے اپنی امت دے لوگاں نو کیا جے او دے وچ درخت لان. آقا فرماؤندے نے درخت کیویں لگ سکدے نے؟ فرمایا اپنی امت دے لوگاں نو کیا جے پڑھ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. جڑا بندہ ایک کلمے ایک دفعہ پڑھے گا اللہ دے جنت 4 درخت لا دے گا. اگر 100 دفعہ پڑھے گا 400 درخت پکا لگ جائے گا. اور حدیث نمبر 2 سنیے سبحان اللہ والحمدللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. جیڑا بندہ یا بی بی یہ کلمے پڑھدا ہے زمین آسمان دے درمیان جنہ خلا ہے انہاں کلمیاں دے پڑھن دی وجہ تو اللہ اس خلا نو نیکیاں نہ فل کر دیندا ہے. ہن بجائے ہی فیس بک ویکھیے بولتے نہیں ساری رات فیس بک ویندے ہی لنگ جاندی ہے. نماز تو کو گھنٹہ کو 2 گھنٹے پہلو سو گئے مڑ کے پھر اٹھے سویرے کو 10 بجے نہ فجر پڑھی نہ قرآن پڑھیا نہ اذکار کیتے. ساڈے موجودہ معاشرے دی یہی حالت ہے نا میرے بھائیو. یہ صحیح بخاری جڑی پڑھائی گئی ہے امام بخاری رحمہم اللہ 11 سال دی عمر 70,000 حدیث امام بخاری نو زبانی یاد سی. یہ کوئی عام شخصیت نہیں. جدو دنیا تے آئے اکھاں تو نبی نے تے ماں سجدے چ پی گئی اللہ پتر دیتا ہی نبی نہ دیتا ہی میں تینوں حدیث دا محدث بنانا سی. فرمایا سر نہیں میں سجدے چ چکنا جب تک بخاری نو اکھاں نہیں دے گا. آواز آئی بخاری دی ماں سر سجدے جو چک کے ویختے صحیح میں تیرے پتر نو اکھاں دی بنائی عطا کر دیتی. کنے عطا کی تھی اکھاں دی بنائی؟ وہ بولو دے صحیح اللہ نے. پھر 11 سال دی عمر 70,000 حدیث زبانی یاد کی تھی بما سند. حضرت امام بخاری جدو بخارے چو چل کے بغداد آئے نا بغداد دے بڑے بڑے علماء نو پتہ لگا ایک بچہ بخارے دا محمد بن اسماعیل انہوں حدیثاں یاد نے 70,000. بخارے دے علماء کہن لگے ہی دا امتحان لینے 10 بندے بلائے ہوئے 10 حدیثاں تو ہاں بیان کر رہی ہیں نے راوی الٹ پلٹ کر کے 100 حدیث انہاں 10 بندیاں نے بیان کی تھی علماء نے انہاں دے راوی اگے پیچھے کر کے. تے حضرت امام بخاری رحمہم اللہ نو کیا جی سناؤ تسی حدیث اے جڑیاں حدیثاں نے صحیح نے
امام بخاری رحمہ اللہ نے پہلو اونا دی 100 حدیث پڑھی جنہ راویاں دے الٹ پلٹ کر کے جویں اونا 10 نے 100 پڑھی اویں حضرت امام بخاری نے 100 پڑھی. پھر بعد دے وچ اونا حدیثاں دے راوی ٹھیک کر کے 100 پڑھی. پھر 100 اپنے کولوں سنائی تے بغداد دے علماء کہنے لگے آیت من آیات اللہ، اے جڑا بچہ بخارے چو آیا ہے یہ اللہ دیاں نشانیاں دے وچوں بہت بڑی نشانی ہے. اور 6 لاکھ حدیث حضرت امام بخاری رحمہ اللہ نے یاد سی زبانی. او دے وچوں 7500 کچھ حدیثاں امام بخاری نے صحیح البخاری چ نقل کیتیاں نے اور بخاری شریف 16 سال دے عرصے چ لکھی ہے. یہ 2-3 سال نہیں لگے. ادی رحمت دے پرنالے تھلے بہ کے بیت اللہ چ لکھی، ادی بخاری روضۃ من ریاض الجنہ چ بہ کے لکھی. امام بخاری آندے نے میری ماں نے بینائی واسطے دعا کی تھی، اللہ نے انی تیز بینائی منو عطا کی تھی میں چند دی چاندنی چ بہ کے لکھنا بھی سا حدیث تے چند دی چاندنی چ بہ کے حدیث پڑھنا بھی سا. اور بیسیکل پھر ماواں دی گود ہی ہوندی ہے نا پہلی درسگاہ. وہ بول دے نہیں یار بیبیو یہ تھوڑی گود ہے جدے چو امام بخاری پیدا ہوئے نے، امام مسلم پیدا ہوئے نے، امام ابو داؤد پیدا ہوئے نے، امام ترمذی پیدا ہوئے نے، حضرت علامہ احسان حبیب الرحمان پیدا ہوئے نے. یہ ماواں ہی نے. جدو ماواں نیک ہون پتر پھر ایویں ہی پیدا ہوندے. حافظ عبد المنان وزیر آبادی اکھا تو نبینے سن، باپ نے نبینا سمجھ کے داخل کرایا نا کہ چلو 2-4 سورتاں یاد کر لے گا تو کسی جماعت کرا لے گا. لیکن ان باپ دی جانے بلا بھی نے قرآن بخاری مسلم ابو داؤد ترمذی سارا ہی حافظ بن جانا ہے. تو شاگرد کون؟ سید داؤد غزنوی، حافظ محمد گوندلوی. شاگرد کون؟ مولانا اسماعیل سلفی. تے باپ دنیا تو فوت ہویا، خواب دے اندر باپ ملدا ہے پتر عبد المنان دنیا چ قرآن تو پڑھنا ہے جنت چ درجے میرے ودن ڈے نے. اس واسطے میرے بھائیو اپنے بچیاں نو قرآن و حدیث دی تعلیم نہ آراستہ کیجئے. جدوں اسی اللہ دی حمد و دی تعریف کرانگے اللہ ساڈے واسطے رحمت دے دروازے کھول دے گا. قیامت دا دن ہوئے گا جدوں جنتی جنت چ جان گے تے انہاں دی زبان تے کلمہ کی ہے وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین. جانا ہے نا جنت چ انشاءاللہ. ہاں اصلی جنت دی گل کر رہے ہیں، آپ پاک پتن والی جنت دی گل نہیں کردا پیا. کتے گئے ہے جی بستی دروازہ بستی موری ننگن گئے ہیں اور میں کیا نالے جنت تے نالے موری یہ کی جنت موری ہوئے میں نہیں مانتا. جنت دا پہلا دروازہ مکے تو لگ کے بسرا جنہ چوڑا ہونا ہے تے سفر کنا ہے 1350 کلومیٹر. کیوں جی مولانا عطاءاللہ صاحب 1350 کلومیٹر جنت دے دروازے پہلے دی چڑھائی ہونی ہے. تے وچوں دی ننگن والے 5 فٹ 4 فٹ 6 فٹ دے نہیں بندے ہونے، 90 فٹ قد ہونا ہے انہاں دا. جوانی نبی عیسیٰ دی، حسن نبی یوسف دا، آواز نبی داود دی، صبر نبی ایوب دا، بولی آمینہ دے لال دی. وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ. یہ جنتی دروازیاں دے وچوں دی استاد جی وڑ دے ہون گے تے انہاں دی زبان تے کی ہوئے گا نغمہ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ.
وقالوا الحمد للہ الذی، اب اللہ دی حمد جنتی بیان کر رہے ہیں، وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ واورثنا الارض نتبوأ من الجنۃ حیث نشاء فنعم اجر العاملین۔ اگلی آیت وَتَرَى الْمَلَائِكَةَ حَافِّينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ يُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ، جنہ فرشتیاں نے اللہ دے عرش نو چکیا ہے تے عرش دے ارد گرد فرشتے نے وہ بھی لوگوں پڑھ دے جے سبحان اللہ و بحمدہ، اللہ دیاں تسبیحاں تے حمداں بیان کر دینے۔ اگے کیے وَقِيلَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ آئیے پہلا کلمہ کیڑا ہے الحمدللہ، ہن دوجے کلمے دی واری ہے رب العالمین۔ رب دا معنی کی ہے؟ پالن والا۔ جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب باندھے نے۔ ہن ذرا غور کیجئے قرآن وال، الحمدللہ رب العالمین۔ حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے اللہ مینوں بھوک بڑی لگی ہے بہت زیادہ، تے اللہ کو روٹی چھوٹی دا انتظام کر۔ فرمایا موسیٰ اج کی ہے سوٹا ہے مار پتھر تے، 7ویں پتھر دے پیڑ چ کیڑا ہے جدے منہ چ تازہ سبز پتہ ہے۔ تو ہن مینوں اپنی ایمانداری نہ دسو جیڑا رب 7ویں پتھر دے پیڑ چ کیڑے نو رزق دے سکدا وہ تھانوں نہیں دے سکدا؟ تہی آئے دن تویتاں والے کو نسے جا دیں تویت وی دکان دی سیل گھٹ ہو گئی، وہ گواندا 2000 والا لینا ہی 5000 والا لینا ہی 10,000 والا 10، ریٹ وکھو وکھ نے۔ آندا جڑا چنگا ہے پھر وہ ہی دے، آندا 5,000 دے 2 لائیے۔ ایک پکھے نہ بنی جوں جوں پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا، کہ پار تھلے رکھی جوں جوں پار پے گا تیرا بیڑا گرک ہو جائے گا۔ بول دے ساڈا آ جا کے تویتاں والے تے ہی آ گیا نا توکل۔ ایک منوں میں پوچھا دھاگا کدا ہی ہے؟ سخی لال شباز کلندر دا دھاگا ہے۔ کوئی کڑے پائی پھردا ہے، کوئی مندریاں پائی پھردا ہے۔ یہ کڑا جڑا جی بڑا مشکل کشا ہے، یہ بڑا کم ہوندا ہے۔ ایک بندہ بس چڑھیا کہنے لگا چھلا جیب چ پا لو پیسے ہی نہیں مکدے، تے میں کہا تو اینے پھڑے نے تو بس منگدا پھرنا ہے۔ آندا جی چھلا انگل چ پاؤ بواسیر بند، میں تو اینے پھڑے نے تیری کوئی چیز بند نہیں ہوئی ہے، اللہ میاں بوجھ نہ ہوئے دے۔ بول دے نہیں ساڈا اعتقاد آ گیا ہے چھلے تے کڑے تے، لیکن بات توجہ نہ سنو، بیماری نو تو شفا دین والی، رزق دین والی، اولاد دین والی، کائنات دے اندر نظام نو چلان والی، نہ کوئی قبر، نہ کوئی شجر، نہ کوئی حجر، نہ کوئی تاگا، نہ کوئی مندری، نہ کوئی چھلا، بلکہ فَلْيَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ تے کیڑے دے منہ نہ موسیٰ کان لاہ والا کی آندہ ہی پہ اپنی زبان چ، 7ویں پتھر چ بہ کے کیڑا کی آندہ پہ؟ کیڑا آندہ سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي۔ موسیٰ جی پاک او ذات جڑی 7ویں عرش تے میریاں پکارا سن دیئے پئی، پاک او ذات جڑی 7ویں عرش تو ڈائریکٹ 7ویں پتھر دے پیڑ چ مینوں ویندی پئی، پاک او ذات جڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے مینوں بھلدی وی نہیں۔ اینو آندے نے رب العالمین، جہانہ نو پالن والا ہے۔ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ ادھر میرے علوے ہو والحیو،
हुवल हय्यो ला इलाहा इल्ला हुआ फदूह मुखलिसीन लहुद्दीन अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। आइए और रब्बुल आलमीन ने जिन्हें आसमान दा लेंटर पा छड़िया है, जमीन दा फर्श बना छड़िया है, लेंटर भी ओए पुत्र ओए इधर मेरे हाल वेखो, तुही अपनियां गल्लां शुरू कीतियां। मेरा पुत्र मेरे हाल तवज्जो, मेरी सुन लो फिर बाद मैं तुहाडी सुनांगा, ठीक है ना? पहलू मेरी सुनो। आ 7 आसमानां दा लेंटर पा छड़िया है। एक लेंटर दा मोटापा 500 साल दा है, एक लेंटर तो दूजे लेंटर दा वाया भी 500 साल दा है। कोई उन्हें विच बीन नहीं पाया, कोई दीवार नहीं बनाई, कोई गाडर नहीं पाया, कोई टीयर नहीं पाया। बगैर सहारे तो दुनिया का कोई इंजीनियर अल्लाह दे लेंटर दी ना लंबाई दस सकदा ना चौड़ाई दस सकदा है। और रब्बुल आलमीन ने जिन्हें 7 मंजिला लेंटर पाया है। असी मस्जिद के छत के थले सीलिंग कराने विच निके निके बल्ब लाने। अल्लाह आंदे ने ये अपनी सीलिंग वेख के बड़ा राजी होना है, तो कभी नेरी को भरा तो मेरी सीलिंग भी वेख्या करना। बोलते नहीं कभी अल्लाह की सीलिंग वेखी जे, किते 100 वाट का बल्ब, किते 1000 वाट। है जो चन्न है ना, ये जमीन की गुलाई के बराबर है, तो चन्न नालों 166 गुना बड़ा सूरज है। तो वेखो ने बगैर रस्सियां पान तो ही टंग छड़े ने। किवें तारियां दे अल्लाह ने नगीने जड़े ने, वेखते सही किवें आसमान खड़े ने। और थम्मा थुम्मा ना कोई दिते थले पोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। तियां देवे पुत देवे उस दी रजा, कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा। भावें लाख हंजुआं दे मोती रोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। रब वेखो कर है कमाल छड़िया, एक एक दाने विचों सिटा कढ़िया। जिमीदार कट्ठे कीती जांदे बोलने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। पानी ते जमीन नू खलार छड़िया, बदला चो पानी दा फवारा कढ़िया। समुंदरां चो कड्डे मोती रोल रोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। और चिड़ी ते ममोले भी शंगारे रब ने, मोरा उत्ते रंग किवें चाड़े रब ने। कोयल ने सुनाए मिठे मिठे बोलने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। ओ बंदेया तू रब नालों नाता तोड़िया, जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया। अखां विच जड़े मोती गोल गोल ने, सारे अख्तियार साडे किसी होर कोल है ने। ओ जे रब्बुल आलमीन रब इनू ही आंदे ने। रब्बिल आलमीन अगे दूजी सिफत व सव्वरकुम फअहसन सुवरकुम। तेरी सोनी शक्ल मां दे पेट च किन्ने बनाई, बगैर हथ लान तो जरा गौर कीजिए। अल्लाह ने मैं पूरी दुनिया नू बनाया ते कुन कुन कह के बनाया। जदों तेरी मेरी वारी आई खलक तू भी यदैया, तेनू मैं कुदरत दे हत्थां ना गुन गुन के बनाया। किन्ने बनाया? वलकद खलकनल इंसाना मिन सुलालतिम मिन तीन सुम्मा जअलनाहु नुतफतन फी करारिम मकीन सुम्मा खलकनन नुतफत अलकतन फखलकनल अलकत मुज़गतन फखलकनल मुज़गत इज़ामन फकसौनल इज़ाम लहमा सुम्मा अंशअनाहु खल्कन आखर फतबारकल्लाहु अहसनुल खालिकीन। अल्लाह कुरान दा एक और मुकाम हो वल्लज़ी खलक़कुम मिन तुराबिल सुम्मा मिन नुतफतिन सुम्मा मिन अलकतिन सुम्मा युखरिजुकुम तिफला सुम्मा लितबलुगु अशुद्धकुम सुम्मा लितकूनु शयूखा। कुरान दा एक और मुकाम हल अता अलल इंसान हीनुम मिनद दहर लम यकुन शय्यम मज़कूरा इन्ना खलकनल इंसान मिन नुतफतिन अमशाजिन नबतलीह फजअलनाहु समीअम बसीर।
نذیرا. ایک اور مقام یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. ترجمہ کر دیں بولو دے صحیح. ساری دنیا اللہ پاک بنائی ہے سانجی ہور شریک نہ سانی کائی ہے. مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویکھ کے ماول پجدہ نسدائے آ گیا دشمن مانو دس دائے سجل دشمن دی اینو کنے گل سمجھائی ہے ساری دنیا اللہ پاک بنائی ہے. آنڈا ویکھیا جی وہ آنڈے وہ بولو تے صحیح آنڈا ویکھیا جی. آنڈے چ کنیاں چیزاں نے دو ایک سفیدی تے ایک الگ نے کہ مکس نے. آنڈے نو لوڈ کرنے ہلدا ہے گڈی تو اتاریا پھر ہلیا شاپر چ پا کے گھر آندا پھر ہلیا اتوں آواز آندی ہے اینا آنڈے نو ہلاندا رہے ہیں پر میری ربوبیت تے غور نہیں کیتا نہ ایدی سفیدی تے زردی نو میں آپس وچ مکس نہیں ہون دیتا. تے جس دی آنڈے سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو آنڈا گندا ہے انہوں کتے سٹ دے ہو گندی روڑی تے گندی ٹوکری چ بول دے نہیں ایویں ہی ہے نا. اتو آواز آندی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تے تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا. یہ انڈا مرغی تھلے آندا ہے دیسی ولایتی نہیں فارمی نہیں. فارمی پاویں 6 سال مرغی تھلے رکھ چھڑو تے جو کھ نہیں جے نکلدا. فارمی 40 دن ہی تیار جڑا مولوی کھا لے 20 دن ہی تیار کیا استاد جی. ہاں فارمی دا تے توحید دا جوڑ کو نہیں آپس یہ بے نکایا نہ دا ماں نہ پیو. اللہ جڑا دیسی آنڈا مرغی تھلے رکھو 18 کو دن لنگ دینے نا تے او دا جڑی سفیدی ہے او دا چوزا بندا ہے. کیوں بھائی حبیب او دا چوزا بندا ہے. تے جڑی زردی ہے نا اللہ آنڈے دے اندر اس چوزے دی خوراک بنا دیندے نے اینو رب باندے نے. پھر اللہ نے چوچیا باہر آ بھائی اللہ چھینی کو نہیں تھوڑا کو نہیں بوا کو نہیں باری کو نہیں آواں گی میں فرمایا تینوں نکی جی چھینی دیتی ہے انہوں اندروں مار سو وہ اندروں مار دا ہے تے چلٹ ٹوٹ گئی چوزا باہر آ گیا ہے ماں نہ چگن دیا ہے تے بلی نو ویندا تے ماں دے پراں چ لک جاندا ہے اور رب نو چھڈ کے غیراں نو مشکل کشا کہنے والو مینو ایک گل دا جواب تے دیو نا وہ کیڑی ذات ہے جنہیں سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا. وہ کیڑی ذات ہے جنہیں سفیدی دا چوزا بنا کے زردی نو دی خوراک بنایا. کیڑی ذات ہے جنہیں ٹھونگے مارن دیاں جاچاں دسیاں نے تے کیڑی ذات ہے جنہیں نو باہر لے آ کے سجن تے دشمن دیاں تمیزاں دتیاں نے. وہ کون ہے الحمدللہ رب العالمین ہے جے رب العالمین. ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے 360 جوڑ تیری ماں دے پیٹ چلا نے جوڑے تیری ماں نو ہی کھڑاک نہیں آیا. خدا نہ کرے کوئی جوڑ ٹوٹ جائے تو اتوں ڈاکٹر آندے نے 8 مہینے پلستر نہ لائیں باج پوچھو سنا بھی آندا او گل نہیں رہی جڑی پہلو سی بول دے نہیں. جیویں دے جوڑ اللہ نے جوڑے نے کوئی ڈاکٹر مل کے بھی جوڑ سکدا بولو. ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے
किवें जोड़ पे जोड़ दे सोने बंदिया तेरे ने। कारीगर किवें गोशत हड्डियां जोड़दा ए, बंद कमरे दे विच मटीरियल लोड़दा ए। पिछा मार खां झाती वेख औकात अपनी, 9 महीने वाली लम्मी रात अपनी। पानी दा एक कतरा बस गल समझाइए, सारी दुनिया अल्लाह पाक बनाई है। हो रहा है, बोल दे रही। चल हुण जरा वेख मज्जा गावां नू, गोबर पेशाब खून ते ओना थावां नू। खून पेशाब दियां अंदर नहरां ने, काले थणा विचों निकलियां चिट्टियां धारां ने। मक्खन दुध मलाइयां बंदिया रजना ए, जदों बुलाए मालिक कंड कर भजना है। मक्खन भी खाना है, दुध भी पीना है, दही भी खाना है, लस्सी भी पीना है। बोलते नहीं इवें ही है ना। तो जो अल्लाह अकबर की आवाज़ आती है मसीत के अगों की, जालमा लंघ जाना मसीते आउंदा ही नहीं। ओ गनी असी मंगते सारे शक न काइए, सारी दुनिया अल्लाह। माई थले कट्टा छड़दा, उन्हें 2 मूँह मारे, मज ने पूरा दुध हवाने च ला दिता, हवाना भर गया। वेंदा हवाना भर गया, कट्टे नूं फड़ के लाया किदे वास्ते? कट्टे वास्ते, तेरे वास्ते नहीं, कट्टे वास्ते। तो कट्टे नूं मूँह तो फड़ के खिंचिया थना नालों, तो जाके मझ अगे बन दिता। मझ उन्हें चुमदी है, नाले चटदी है, नाले आंदी पुत्र चुप कर, साडे नाल इवें ही होनी है। आप बाल्टी लई सो थले बह गया, उन्हें गुस्से नाल आने परता के वेख्या, मेरा काला तो मेरे अगे बजया, चिट्टा कित्थों बह गया। इन्हें थन फड़िया, मारी धार सीधी उहदे मूँह दे, उन्हें मुँह परा कर लिया। उत्तों आवाज़ आई, तुहाडे माँ पुत्रा नाल होई ज़्यादती है, पर पूछल भी नहीं हिलानी ते लत्त भी नहीं हिलानी। हुण हवाना धोण लगा पानी ना, तो उत्तों आवाज़ आई, मेरी रबूबीयत फिर वेख लैना। हवाना दुध ना फुले, ये प्रैशर भी बड़ा है। थले मैं 4 बोतलां फिट कीतियां ने, उन्होंने बोतलों का मुँह भी ठाए, तो उन्होंने मैं थले ढक्कन भी कोई नहीं लाया। पर मेरी रबूबीयत वेख, मैं कभी एक कतरा भी जमीन ते डिगण नहीं हो दिता। कभी डिग्या ते हर बंदा थन घुट्टे धार नहीं कढ़ सकता, जिन्हों तजर्बा करनी उन्हें ही है। क्यों जी? अल्लाह अकबर। हुण लगा धार कढ़न, उत्तों कैमरा फिट एक मिम्बई ने फरसिम वदमिल लबनन खालिसन साइगल शारबीन। एक पासे गोबर दी नाली, पेशाब दी नाली, खून दियां नालियां, ते दरम्यान ची दुध दी नाली। अल्लाह ने मेरी रबूबीयत वेख, मैं कदी दुध च गोबर मिक्स नहीं होन दिता, कदी पेशाब की छिट मिक्स नहीं होन दी, कदी खून का कतरा मिक्स नहीं होन दिता। लाबानन खालिसन, खालस मैं देना ते सबीला गैरुल्ला दे नां दियां लांडियां। खालस दुध मैं देना, खीरा गैरुल्ला दे नां दियां पका के जालमा वंडन दियां। 11वीं दे नां दियां खीरा पिया पकाना है। अल्लाह मेरी तोबा, किते उर्सा ते दुध पिया खाना, दुध मैं देने वाला। लाबानन खालिसन, खालस होई है जिहड़ा मझ दे थणा चो डायरैक्ट निकले है। ये अंदर कोटरा दा किशन दी मरकजी मस्जिद दे टूटियां दा पानी पा, खालस नहीं। नहर दा पा, खालस नहीं। ये अंदर जमजम पा दे, फिर भी खालस नहीं। दुध ओही खालस है जिहड़ा मझ दे थणा चो डायरैक्ट निकले है, ते दीन ओही खालस है जिहड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरेक्ट निकलिया। मिन बैन फरसिम वदमिन लबनन खालिस दुध। पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने, काले थणा विच वेखो धारां बगियां ने। दुध विच दही ते दही विच थिंदा ए, मर जाने मर जाना ही मालिक जिंदा है। ढिड्डां दे विच भांडे रखे होए ने, मुर्गी दे विच आंडे रखे होए ने। किते बनदा पिया बंदा, किते बनदा पिया परिंदा ए। मर जाने मर जाना ही मालिक।
اس واسطے میرے بھائیو انہاں بچیاں نو دین پڑھاؤ، دین بیٹیاں نو دین پڑھاؤ، اگر چاہتے ہو مرن تو بعد قیامت تک سواب دا TCS جاری رہے تو انشاءاللہ ایویں سمجھو یہ بچے دنیا کی قرآن پڑھن دے تو سواب تھانوں برابر دا ملنا ہے۔ جس طرح میرے استاد محترم قاری محمد آصف اقبال صاحب حافظہ اللہ، میں جدو انہاں دے کول آیا نا جامعہ عربیہ 99 دی گل ہے، ادو منو نہ داڑھی سی تے نہ کوئی مچھ سی، مڈل پاس کر کے میں آیا انہاں دے ہتھاں دے وچ ہی میں جوان ہویا۔ انہیں اتنے 4 سال پڑھیا، پھر اس تو بعد جامعہ اسلامیہ گجراں لگے، بڑے مشفق بڑے مہربان ساڈے استاد نے ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں نو صحت والی لمبی زندگی دے۔ اگوں اللہ دے کرنی ویکھو، پھر باہر رہے، باہروں ہن ایتھے آئے، میں مرکز بیت المامور لاہور بنا رہا ماشاءاللہ، وہ 4 لینٹر پی گئے نے، 4 توجہ میرے وال کرو، میں چندہ نہیں منگن لگا، پریشان نہ ہو، 4 لینٹر پی گئے نے تے ماشاءاللہ ٹائل بھی تڑا تڑ لگ دیئے پئی ماشاءاللہ، اور ہاں ڈیکن کمپنی دا AC لوایا جدا صرف 3 کروڑ دا AC لگا ہے الحمدللہ، پوریاں منزلہ ساریاں ہی AC کروا چھڑیاں نے، اللہ نے کروائیاں نے، میرا کوئی کمال نہیں، لیکن میں کیا استاد جی مرکز جڈا سونا ہے نا تو اوڈے ہی سونے تو ہی ہو، تو ہی میری گزارش منو مؤدبانہ کہ تسی ایتھے تشریف لے آؤ، اس مرکز تو ہی پڑھاؤ، یہ تھوڑا ہی مرکز ہے، فری ہینڈ ہے، تھوانوں کہے نو کڈو کہے نو رکھو، جو مرضی کرو۔ الحمدللہ میرے استادہ نے بچہ سمجھتے ہیں میری گل نو مان لیا ہے، اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرمائے، اچھی کہہ دو آمین۔ اور جیڑا بندہ جیڑا طالب علم، بچیوں دھیان نہ سنو، جیڑا طالب علم اپنے استاداں دی قدر کردا ہے، ادب کردا ہے، اپنے ماں باپ دا ادب احترام کردا ہے، وہ بچہ انشاءاللہ دنیا جو کامیاب ہے، وہ دنیا دی کوئی طاقت ناکام نہیں کر سکتی۔ اس واسطے بچیوں اپنے استاداں دا ادب کرو، والدین دا ادب کرو۔ ہاں جی ساڈے بھائی نے شفاء اللہ سخیرہ صاحب اتنے تھوڑی مسجد دے خطیب رہے نے، ساڈی جماعت دے بزرگ عالم دین مولانا غلام الہی رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر جنت دی کیاری بنائے۔ اور بھائی شفاء اللہ سخیرہ صاحب نو انہاں دے جڑے بیٹے نے ضیاء اللہ، شفاء اللہ، پھر اس تو بعد ایک انہاں دے بیٹے ذکاء اللہ، اللہ تعالیٰ انہاں سارے بھائیاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ میں ہن چونکہ اگے بھی پہنچنا ہے تو ہم بہت لیٹ، استاداں دی وجہ تو اج میں لیٹ ہویا ہاں، تے انہاں نے منو آرڈر فرمایا تے انہاں دا آرڈر لوہے دا گارڈر سمجھدا ہویا میں حاضر ہویا، ورنہ میں اگے بھی پہنچنا ہے۔ اللہ تعالیٰ تھانوں ساریاں دا آنا قبول فرمائے، اور انشاءاللہ میں اس مسجد واسطے حاضر ہاں۔ میری جماعت دے بزرگ ماشاءاللہ مولانا طاء اللہ حنیف صاحب، اللہ تعالیٰ انہاں نوں صحت والی لمبی زندگی دے، علماء ماشاءاللہ، بھائی ابھی بھی انشاءاللہ ان قریب جلسیاں دی ابتدا کر رہے ہیں، یہ نہ جلسیاں تو پیچھے ہٹ گیا، مولویاں نو اگے کوئی روٹی چھوٹی چنگی خواہش رکھدا سی، لیکن ہون بھئی انہیں کہا نہیں مولویاں نو روٹی نہیں کھوانی، سیاسی لیڈراں نو کھواؤ، وہ بول دے نہیں۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے، الحمدللہ رب العالمین۔ اے بھی کسے میری نا بھین نے رکا لکھیا ہے کہ نماز جڑی ہے سپیکر چ ہونی چاہیے، یعنی سپیکر دے وچ تکبیر ہوئے تے سپیکر چ نماز ہوئے، تاکہ رونق جڑی ہے مسجداں دی ود جاندی ہے دے نال، تے ہون تے سپیکراں دے وچ کوئی درس نہیں دین دیندا تے نماز کنے ہون دینی ہے اتلے سپیکراں دے وچ۔ تو بہرحال کوشش کرنی چاہیے، چلو تکبیر تے بندہ کہے نا تاکہ لوگ آ جان۔ یہ بھی ایک بہت بڑا دین دے پھیلاؤ ہے کہ تکبیر مسجد چوئے اتلے سپیکراں چوئے گی نا، دوالے دکانداروں پتہ لگ جائے گا، لوکی پھر دوڑ کے مسجد چاہون گے، جنہ گھر چ نماز پڑھنی ہو گھر چ پڑھ سکتے ہیں۔ اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ الحمدللہ رب العالمین، والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ جنہ ساتھیاں نے علماء دا کھانا پکایا ہے، اللہ تعالیٰ انہاں دے رزق چ برکات نازل فرمائے۔ جنہ دوستاں نے اج دا پروگرام رکھیا ہے، انتظام و اہتمام کیتا ہے، اللہ سب دے رزق مال و جان چ برکات نازل فرما۔ اس مسجد دی انتظامیہ دے احباب نمازی جو کہ اس مسجد دا نظام چلا رہے نے، مدرسے دا نظام چلا رہے نے، میں سب واسطے دعا کرنا اللہ سب نو غیب دے خزانیاں چو وافر مقدار چ اللہ رزق عطا فرما۔
اللہ جتنے میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ سب دا آنا قبول فرما، سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما۔ اللہ صدیقی صاحب دا بیان کرنا، مولانا عبد شکور صاحب دا بیان کرنا، دیگر علماء دا بیان کرنا اللہ قبول فرما۔ میرے اللہ جتنے اس مجمع بے اولاد نے نیک اولاد نصیب فرما۔ اللہ حضرت قاری صاحب دی والدہ محترمہ نو صحت والی لمبی زندگی عطا فرما، انہاں دے ابو دی قبر نو جنت دی کیاری بنا۔ اللہ میرے امی ابو جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں نو بھی اپنے نور نہ منور فرما۔ اللہ انہاں دعا نو کرور تے جنت الفردوس دے داخلے نصیب فرما۔ میری اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا۔ میرے بھائی عبدالحفیظ صاحب دی زندگی دے گناہاں نو معاف فرما۔ اللہ جتنے اس مجمع بیٹھے نے جنہ دے والدین چلے گئے اللہ انہاں دی بخشش فرما، جنہ دے والدین حیات نے اللہ صحت والی لمبی زندگی عطا فرما۔ مولانا غلام الہی صاحب دی قبر نو اللہ جنت دی کیاری بنا۔ اللہ بھائی شفاء اللہ دی والدہ نو صحت عطا فرما۔ اللہ جتنے او بھائی نے اللہ سب دے رزق مال جان چ اللہ برکات نازل فرما۔ میرے اللہ ساڈے گھرانا صاحب نے ساڈے دوست نے جڑاں والے تو اللہ تعالیٰ انہاں نو ہر قسم دیاں نعمتاں نال مالا مال فرما۔ اور بھی جتنے دوست احباب ہاں جی حاجی اسماعیل صاحب مسجد بانی حاجی عبداللہ صاحب جتھے وہ بزرگ لیٹے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا۔ اس مسجد دے جتنے بانی احباب جتنے نمازی دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما۔ مولانا طاءاللہ صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرما۔ میرے بھائی حبیب صاحب دے رزق مال چ اللہ برکات نازل فرما۔ میرے بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین۔